اور آپ کو محفل بھی سننی ہے، حضور کا ذکر کرنا بھی ہے، سننا بھی ہے۔ قاری نعمان انور نقشبندی جمیلی تو آپ تشریف لے آ رہے ہیں، صداقات اے نعت پڑھیں گے۔ اس تو علاوہ رمیز محمود قاسمی آپ جڑے نہ تشریف لے آ رہے ہیں نعت واسطے، اور خصوصی خطاب واسطے شہنشاہ ترنم خطیب پاکستان علامہ سفیان آسی صاحب جو ہے وہ تشریف لے آ رہے ہیں، خطیب اعظم شہرپورہ۔ آپ کا خصوصی خطاب ہے، تمام حضرات اس محفل پاک وچ شرکت فرمان۔ اللہ تعالیٰ سب نو اجر و ثواب عطا فرمائے۔ مسجد میں محفل کا آغاز ہونے والا ہے تو میں بالکل مسجد میں پہنچ آیا ہوں۔ یہ بچوں نے کافی شور مچایا ہوا ہے تو محفل کا تقریباً تھوڑی دیر بعد آغاز ہونے والا ہے، تو چلتے ہیں آپ تو آپ دیکھتے ہیں۔ پہلے تو میں آپ کو اپنی مسجد سجی ہوئی گئی ہے وہ دکھا دوں، آپ دیکھیں کہ ہماری مسجد کیسی سجی ہوئی ہے، ٹھیک ہے۔ تو اس کے بعد پھر اوپر چلتے ہیں مسجد میں، تو محفل شروع ہونے والی ہے ماشاءاللہ۔ سبحان اللہ، یہ لائٹنگ ہوگی ہے۔ تیرے نام سے ابتدا کر رہا ہوں، میں کسی کے لیے کبھی بھی پکار رہا ہوں، اور میرے مولا ورفعنا لك ذكرك قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ربنا صل الصلاة والسلام عليك يا وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله موجب صل الصلاة والسلام عليك يا وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين مصطفیٰ آئے تمہاریاں پیریاں مصطفیٰ آئے تمہاریاں پیریاں تسی بھی سارے تمہاری بات ہاتھوں چکے پڑھ لو مصطفیٰ آئے تمہاریاں جنہوں پتلی والے دی قوم دی دھوئی کچھی ہونا اونچا بولو مصطفیٰ آئے تمہاریاں مصطفیٰ آئے تمہاریاں پیریاں لگی اگے سجدے خدایاں پیریاں اے خدایاں پیریاں مصطفیٰ آئے تمہاریاں پیریاں اور تم جنا کی لکڑی جھک کے تم جنا کی لکڑی جھک کے حق دی راہ دیکھے رومائیاں پیریاں اے رومائیاں پیریاں مصطفیٰ آئے
दुहाइयां पै गया और सच्चा दिल चढ़िया भैया और सच्चा दिल चढ़िया भैया कुफर दे चेहरे पे शाइयां पै गया मुस्तफा आए दुहाइयां पै गया रब के सजदे खुदाइयां पै गया और आमिया चले अजमत चल गया आमिना चले अजमत चल गया झूठ दे सच विच जुदाइयां पै गया मुस्तफा आए दुहाइयां पै गया रब के सजदे खुदाइयां पै गया और रब ने सानू बख्श देना है रब की रब ने सानू बख्श देना है रब की आका अल्लाह के दवाइयां पै गया ए दवाइयां पै गया मुस्तफा आए दुहाइयां पै गया अल्लाह रब्बुल इज्जत दी हम्द व सना तो बाद दुरूद व सलाम बारगे सय्यदुल अंबिया महबूब किबरिया शाफे रोज़े जज़ा नबी अकरम शफी मुअज़्ज़म ताजदारे अतहा सरवरे कायनात बाइसे तखरीके कायनात सदरे बज़्म कायनात अहमद मुज्तबा जनाबे मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु ताला अलैहि व आलिहि व बारिक वसल्लम दी बारगाह दे अंदर हदीए दुरूद व सलाम दा नज़राना पेश करन तो बाद इंतहाई वाजिबुल इहतराम पीरान उज़्ज़ाम उलमाए किराम नात खां शली लिसां बानियान महफिल नकीब महफिल मुअज़्ज़ज़ीन इलाका मेहमानान गिरामी इंतहाई इज्जतमाब हाज़रीनों समाइनों समियात दोस्तों बुजुर्गों नौजवान साथियों अज दे पकीज़ा प्रोग्राम का सिलसिला चौथी सालाना महफिल मिलाद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम आप इस इलाका जामिया मस्जिद अनवार मदीना टोक मुरीद के ये अंदर इनकाद पजीर है सराय आलमगीर दुआ गुआ के सदका उन हरकंदा जड़ियां कमली वाले गारे हीरा ते गारे सौरे च गुजारियां सदका उस रात दा जिस रात नूं हुजूर अपनी मां आमना दी गोदी तशरीफ रखे आए रब ताला साढ़े सारे मिल बैठना कबूल फरमा के साढ़े सब दे वास्ते जरिया निजात बनाए अज दे तहसील प्रोग्राम की जेरे सदारत आले नबी औलादे अली साहबजादा पीर तरीक़ो रहबर शरीयत पीर सैयद ज़ाहिदुल हसन शाह साहिब मुजद्दिदी नक्शबंदी नथियालवी साहिब ज़ेबे सजादा नशीन आस्ताना आलिया टोक मुरीद के शरीफ आप तशरीफ फरमा फजाने नदर चूरा शरीफ रब ताला किबला पीर साहब दा साया सारे सिरत तादे क़यामत फरमाए जितने भी तुसी दूर नजदीक तो तशरीफ लेके अल्लाह पाक साहब दा आना जाना कबूल फरमाए हर हर कदम दे बदले नेकियां दी खैरात फरमाए वक्त कलील 11 और 12 दी दरमियानी शब और हुजूर दे आउण दा वेला है मैं इतू सीधा अपने साइयां दी बारगाह पहुंचने पे ख़ियाबान चूरा शरीफ लाहौर
میرے قبر و حشر دے مالک میرے نگہباں حضور لاجپال کبیر الاولیاء سید کبیر علی شاہ رحمۃ اللہ علیہ آپ دے آستانہ عالیہ تے ہر سال 1163 پاؤنڈ کا کیک حضور کی آمد کی خوشی دے کٹیا جا رہا اور خربہ مرتبہ درود پاک پڑھیا جا رہے میں سائیاں دی عبادت جا کے حاضر ہو رہے پہ تو میں بس تھوڑے وقت دے اندر تو ہانوں بہت ساریاں حضور دیاں گلاں سنانیاں نے تے جڑا تے بیٹھے نا حضور دی محفل کیونکہ میرے نال فیض ہے بابے چورے والے دا ہن مینوں ڈرن دی لوڑ بھی کوئی نہیں کہ جے پیچھے ہوے سائیاں دا ہاتھ انہوں پھر فکر ہوندی کوئی نہیں بھئی تے میں تو ہانوں لے کے جانا کملی والے کی بارگاہ جن تے میرے نال جانا نا اس سنی ماں کا فکر تو میں ہاتھ چوکا چھوڑا سبحان جیڑا ہاتھ نہیں چکدا نا دا آسرا دے کے چکدی ہوگی تو اونچا جو سبحان اللہ جتنی ماں نے اندر بدر بابے کی لوڑی کے بارے چکا دے تو جتنی ماں نے ضرور کے ناتا میں لوڑی کے بارے ہاتھ چکا دے سبحان اللہ میں جڑی آیت مقدسہ تلاوت کرنا شرف حاصل کیتا اللہ کریم نے ارشاد فرمایا کہ یا ایھا الناس بڑا حسین لقب ہے اللہ کریم نے اس حسین لقب دے نال پچھلے نبیاں نو پکاریا جب واری آئی نا تو ہاڈی تے میری کملی والے دے غلاماں دی اللہ نے لقب پرانا ہی رکھ لیا پوری روح انسانیت کو خطاب فرمایا اللہ نے فرمایا کہ یا ایھا الناس اے انسانوں قد جاءکم برہان من ربکم تحقیق تمہارے رب کی طرف سے تمہارے کو ایک دلیل آ گئی وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا فرمایا کہ اساں نے اس دلیل کے نال ایک روشن نور نازل فرمایا 1500 سال اسلام کی تاریخ کے اندر علماء کا اس ایک بات کی اتفاق ہوئی کہ لفظ برہان سے مراد ذاتی مصطفیٰ ہے اور نورا مبینہ تو مراد قرآن مجید ہوئی تو گویا خالق کائنات نے نشان فرمایا کہ دنیا والی ہو میرا یار محمد و حضرت کل میری دلیل بن کے آگے آج پڑھے لکھے کورٹ کچہریاں میں جان والے بیٹھے ہو تو ہنو پتہ ہے کہ دلیل ہمیشہ تو کسے دعوی بھی ہوندی ہے اصول اے ہوندا کہ دعویٰ پہلے ہوندا دلیل بعد وچ ہوندی ہے میں سادہ جا کر کے سمجھا دیواں سارے اس پورے اجتماع دے وچ کوئی ایک بندہ اٹھ کے آکھ جی میں حافظ قرآن ہاں قبلہ پیر صاحب ایک بندہ اٹھ کے کہ میں حافظ قرآن ہاں اس نے دعویٰ کیتا کہ میں حافظ قرآن ہاں بھئی اس نے دعویٰ کیتا کہ میں حافظ قرآن ہاں سانو کی میں پتہ لگے گا حافظ قرآن ہے اسی آکھاں گے جے تو حافظ قرآن ہے تو پھر قرآن زبانی سنا نا بھئی انہیں دعویٰ کیتا ہے کہ میں حافظ قرآن ہاں اسی کہاں گے کہ حافظ قرآن ہے تو قرآن زبانی سنا اگر وہ قرآن زبانی سنا دے بیتے گل پکی ہوگی نہ بھئی اللہ نے فرمایا کہ دنیا والی ہو میرا یار محمد و علیہ کو میری دلیل بن کے آ گیا اندر کی یا اللہ اوتانا کیڑا ہے کہ میری دلیل کملی والا بن کے آیا اللہ نے فرمایا کہ دعویٰ پہلے موجود ہے کہ لا الہ الا اللہ میرے کا کیا معبود کوئی نہیں نہیں سمسلی ہی شہید میرے ورگی شاید کوئی نہیں اندر کی یا اللہ تیرا دعویٰ کہ میرے ورگی چیز کوئی نہیں تیرے ورگی شاید کوئی نہیں تیرے ورگا معبود کوئی نہیں کہ اساں تینوں ویکھیا کوئی نہیں کوئی انجو دی دلیل بھیجنا کہ اصل کے معنی بھی تیرے ورگا کوئی نہیں سرائے عالم دین دے رہنے والوں جب زمانے والا دلیل مدینہ کہ اللہ نے اپنے محبوب دے قرآن نازل فرمایا ہن میں پڑھا قرآن دے بولو سبحان اللہ تعالی سینے دا زور کا کے ہاتھ رکھو کیا کرو سبحان اللہ اللہ تعالی نے نشان دکھایا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وأنزلنا إليكم نورا مبينا اللہ کریم نے اشارہ دنیا دنیا والے میرا یاد آئے کو میری دلیل بن کے آ گیا اندر کی یا اللہ کبھی والا دلیل میرے بن گیا اللہ نے بولا میرا دادا سے کوئی مزید کوئی نہیں کوئی نہیں اندر کی یا اللہ میرا دادا سے کوئی مزید کوئی نہیں انسان کوئی نہیں اصل سے کوئی نہیں اللہ نے بولا کہ دنیا میں ہو کہ میں ایک چاہتے ہیں
اللہ تیرے وجہ معقول نہیں نہیں حد کی یا اللہ لوگوں نے چاہتے سن سلائے نہیں بولا کر لی لوگوں نے اپنے بدلے انسان کی بات کیا ہوئی لوگوں نے فرشتہ کو خدا دیا کہ دنیا کیسے خدا دیا حد کی یا اللہ تیرے سامنے اچھے کے دسیے تیرے وزی کی لوگوں نے شان نہیں اجان خدا دنیا بارے ہو رات پوری کھلا گلفار میرے حق میں سجدی حد کی یا اللہ پھر میرے بتا لگے گا تیرے وزی کی لوگوں نے شان نہیں اجان خدا دنیا بارے ہو میری ایک سورج بھی کوئی نہیں ایک تصویر میری بنا کے بھیج دینا لیکن اور جایا مسجد میں جایا اللہ نے اپنا باقی بنا کے دنیا اللہ نے اپنا قبلی مالیا دنیا دیکھنا میں کر دیا سونے سے بھیج دے گا کلی کے جانا دے سورج پر تیری راہ دینا گا سدا اپنی راہ دینا گا اپنی تیری راہ دینا گا اپنا اپنا راہ دینا گا اللہ تیرے راہ دینا گا سدا اپنا راہ دینا گا اللہ تیرے راہ دینا گا کوئی اپنی راہ دینا گا ہاتھ تیرے راہ دینا گا سر اپنی راہ دینا گا قدم تیرے راہ دینا گا بھولے اپنی راہ دینا گا اللہ نے خدا کملی والے میں مجھلی بتا دینا کہ سورج تیری راہ دینا گا دیکھے جلوائے اپنا راہ کھلوا اللہ نے فرمایا کملی والے اللہ نے فرمایا کملی والے دنیا مینوں دیکھنا چاہتی ہے سونے پھر بھیج تینوں نہ دیواں سبحان اللہ بہت جتنی کٹ رہے ہوگی اتنا زیادہ مزہ آ رہا توجہ میرے والے کرو گے کریمہ دی محفل چ بیٹھے ہوئے نا محبوبہ دی محفل چ تو بندہ سجے کھبے ویکھے نا تو مدینے وچوں آواز آندی ہے میرے نال سونا کوئی ہور لب گئی جندے ول پہ ویکھن جی توجہ صرف خاص مدینے والے نا وہ ہاتھ چوک کے آکھے بڑو سبحان اللہ اللہ نے فرمایا کملی والا دنیا مینوں ویکھنا چاہندی ہے تے سونے بھیج تینوں نہ دیواں آمد دی رات ہے نا تے میں آمد دی گل کرن لگا ماں اللہ نے فرمایا کملی والا دنیا مینوں ویکھنا چاہندی ہے بھیج تینوں دینا تے کر انج لواں گے کہ زلف تیری قسم میری اکھ تیری ویکھنا میرا کان تیرے سننا میرا لب تیرے بولی میری ہاتھ تیرے پکڑ میری قدم تیرے ٹور میری اللہ نے فرمایا سونیا مقدی مقادمہ صورت تیری تے جلوہ اللہ نے فرمایا سونیا پھر دنیا دیکھے گی تینوں تے نظر میں خدایا جمال کل زمانے نے ویکھیا کہ دنیا ویکھ دی مصطفیٰ نو رہی تے من دی خدا نو رہی تائیے دے حضرت بلال نے کلمہ پڑھیا لوگا پوچھا بلال کلمہ پڑھیا حضرت بلال فرماتے بلال نے کس نے سورج مولیا نے کلمہ پڑھیا کس نے چاند مولیا نے کلمہ پڑھیا کس نے فاطمہ نے کلمہ پڑھیا نے کلمہ پڑھیا کس نے درستہ دنیا نے کلمہ پڑھیا حضرت بلال فرماتے دنیا میں آئے میں ایک بڑی بلالا جنہیں محمد آمد ہوئے کلمہ پڑھیا پھر دنیا بیخ دی مصطفیٰ نو رہی من دی خدا نو رہی بیخ دی مصطفیٰ نو رہی من دی خدا نو رہی حدیث پاک چاہتا ہے کہ کون میں دیکھن دی گل سنانے گا جنوں سونا دیکھے تے جڑا سونے نو دیکھے میں میرے رسول دے بیٹھے ممبر والی دی قسم اٹھا کے کہہ رہا ہوں جڑا تیرے میرے نبی نو پہلی وار ویکھدا سی نا پہلی وار ویکھدا سی تو انہیں اکھ پا کے سونے نو ویکھنا نا ان دے لبا میں چو آپ ہی نکل جانا کہ لم ارا قبلہ ولا بعدہ مثلہ سونے تیرے ورگا نہ کوئی پہلے سونا ویکھا نہ کوئی تیرے بعد سونا ویکھا وہ جڑا سونے نو ویکھ لیندا سی میری ملت دے نوجوانوں
حدیث سے پاک چاہتا کہ کملی والے نا یہ سیر کر دے مدینہ تجربہ تو فجر دی نماز پڑھی کہ حضور سیر کر دینا مدینہ تو باہر جا رہے. وہ کیسی دھرتی ہوئے گی جس دھرتی دی اوپر کملی والا سیر کردہ ہوئے گا. کملی والے سیر کردے جا رہے. حضور نے مدینہ تجربہ دے باہر دیکھا کہ او چند خیمے لگے نے. تیرے میرے کریم آقا ٹردے خیمے دے قریب گئے. کہ حضور نے جا کے پوچھا کہ دسو قافلے دا سردار کون ہے؟ اس قافلے دے سردار دا نام سی طارق. طارق قریب آیا کہ کہنا کہ جی میں قافلے دا سردار ہوں. تیرے میرے کریم آقا فرمان کے بیلیو کدھر آئے ہو؟ طارق کہنا کہ جی آؤ سامنے اونٹ بجے نے تے سنیا صبح مدینے وچ منڈی لگنی ہے اچھا مدینے دی منڈی وچ اپنے اونٹ بیچن آئے ہیں. میری ملت دے نوجوانوں تیرے میرے کریم آقا دی نظر پہ گئی اونٹاں دے تے انہاں سارے اونٹاں دے اجڑ وچ ایک اونٹ آ گیا تیرے میرے نبی نو پسند. او کڈا کو اونٹ مقدراں والا ہوئے گا جڑا تیرے میرے نبی نو پسند آیا ہوئے گا. ہاتھ چوک کے آکھو نا سبحان اللہ. اونٹ آیا تیرے میرے نبی نو پسند. تے میں ٹھیٹھ پنجابی زبان تے دساں تے تیرے میرے کریم آقا نے انج کر کے اونٹ دی پھاڑ لی مہار واگ. حضور نے پکڑ لی مہار تے حضور فرمان گے طارق دس کنے پیسے لینے؟ طارق کہنے گا جی نا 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 اتھا پیسے نہیں لینے. میں سنیا مدینے دیا کھجوراں بڑیاں مشہور نے میں انہیں من یا ٹن کھجوراں لینیاں نے. اچھا میں دعا کرنا قبلہ پیر صحیح آمین کہنے گے دعا جلدی قبول ہو جائے گی. یا نجلہ سارا تو اچھی ہاتھ چم کے سبحان اللہ بولے مدینے بیٹھ کے مدینے دیا کھجوراں کھا لیں. میں انہیں من یا ٹن کھجوراں لینیاں نے. حضور نے فرمایا طارق آؤ سامنے آبادی نظر آ رہی؟ جی آ رہی. حضور نے فرمایا اس آبادی بچ میرا کھارے کہ میں گھر جا کے تینوں اونٹ کی قیمت بھیج دینا ماں. سرائے عالمگیر والے ہون جملے سنو گے تو تڑپ جاؤ گے. بس تیرے میرے کریم آقا اونٹ دی مہار پکڑی تے حضور ٹردے لگے جا رہے. ہاں میرے بل دیکھو حضور ٹردے لگے جا رہے تے طارق حضور دی ٹوری ویکھدا رہ گیا. طارق حضور دی ٹوری ویکھدا رہ گیا. کملی والے تیرے میرے تھوڑی دور ہے طارق ناظر تھوڑی مار دے گا تینوں بتایا کون ہے. نال کہہ لگا میں مدینے کئی بار آیا ہوں. نال کہہ لگا میں تین سال چلو تسی گلا کیا کر رہے ہو کہ دنیا کرنا ہی سمجھا رہ گیا. نال کہہ لگا میں میرے بخت کا ڈھونڈ لینا رہ گیا. نال کہہ لگا میں میرے جلدہ وچ ڈھونڈ لینا ٹالی دنیا دیکھنا رہ گیا. نال کہہ لگا اج مجھے گئے اج والے گئے اج اونٹ نہیں رہ گئے کچھ نہیں دیا. وہ جملے چھوڑ کے طرف جاؤ گے اگر کھانے کی طارق بھی بیٹھی کہ کہنے کی خبردار کہ وہ خلاف کرنا کرے آنے اگر اونٹ کی قیمت اور نہیں دے گا اونٹ کی قیمت میں دے دے والی. طارق اپنی بیوی نے کہنے لگا تنس تیرا پیچا کا رشتے دار بیوی جلدی جانا میرے دیکھے ہی پہلی بار. طارق کہنے لگا پردیسی دیا جناتا جہاں پہنچ گئی ہے ان جملہ سمجھ کے سر بجاؤ گے. طارق بیوی جلدی جناتی درسان چلو کسی سودا پیا کر دے سو میں اندر جا کے لکھ آئے کہ تسا سارے آتے اب سلط بھی بھوپ گئی میں اس سونے سے بدلا بھی چھاڑی. سارے تے آ سورج دی توپ اس سونے تے بدلا بھی چھان. اے چھان کوئی آج دی نہیں اے بدلا دی چھان دی بھی گل سناوا جے بولو سبحان اللہ بولو. جندہ ہاتھ سلامت ہے ہاتھ چکیا کہ سبحان اللہ بولو. اے نہ آکھیا جے بابے چورے والا دا غلام آیا سے تے کچھ پلے نہیں سی پا کے گیا. ساڈے سائیاں دی ہٹی وچ سودا ہے سچا.
تے گاہک بہتے اتھے جاندے نے جتے سودا ہوئے ستھرا تے سونا. ٹھیک ہے نا؟ توجہ میرے والے کرے جی. وہ یاد ہے نا وہ جدو کریم آقا اما ختیجہ الکبریٰ دا مال تجارت دا سامان لے کے او ملک شام جان لگے کہ اما ختیجہ الکبریٰ نے او اپنا غلام میسرہ انہوں بلایا کہ کہنے گی وے میسرہ اگے تو میرے سامان دا مالک بن کے جاندہ سے آج مالک نہیں آج تو محمد دا غلام بن کے جانا تے میں تینوں اندے نال پہ بھیجنیاں کہ جڑی جڑی ادا ویکھیں میں نو آ کے دسنی ہے. میسرہ کہنا کہ جڑے بلے اسی مکہ مکرمہ تو نکلے نا میسرہ کہنا جڑے بلے اسی ٹرے کہ میسرہ کہنا میں بیکھا کہ نیچے نا کچھ سایہ نیچے نظر آ رہا. میسرہ کہنا میں آسمان بل بیکھا کہ بدل دا ٹکڑا کریم آقا تے سایہ کر کے جا رہا. میسرہ کہنا میں دیکھ کے حیران ہاں کہ کملی والے رک جاندے نے بدل بھی رک جاندے نے سونا ٹردہ ہے تے بدل بھی ٹر پیندے نے. طارق دی بیوی کہنے گی میں کی دسا جدوں تسی سودا پیا کر دے سو تے میں اندر بہ کے ویکھیا کہ تساں سارے تے دھوپ رہی ہو سونے تے بدلاں دی چھا رہی ہے. اے حالے شاہ جی گلاں پیا کرن تے ادھر تیرے میرے کریم آقا دے صحابہ نا سر تے کھجوراں دے ٹوکرے چک کے لے کے آ رہے. صحابہ نے کھجوراں دے ٹوکرے رکھے طارق دے سامنے. سن میرے نبی دی امیری جڑا اینا جملہ تے سبحان اللہ نہ بولے گا اپنے گھر جا کے اپنے دل تے ہاتھ رکھ کے بستر تے لیٹن تو پہلا ہاتھ رکھ کے اکھیں اج میں سونے دا ذکر سن کے آیا کہ ایڈے بڑے سونے سونے جملے سن کے آیا کہ اللہ نے میں نے سبحان اللہ بولن دی توفیق کیوں نہیں دیتی. میرا جملہ سنے آجے. صحابہ نے رکھے کھجوراں دے ٹکڑے طارق دے سامنے تے صحابہ بول کے کہنے گے سن طارق حضور فرماندے نے جیڑیاں تیریاں بندیاں نے تول لے تے جیڑیاں بچ جان او بھی تیریاں. واہ سونیا تیری امیری تو صدقے جاواں. جنوں لطف آیا ہاتھ چوٹیا اچھا سبحان اللہ. جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے آسرا دے کے چک دے اونچا بولو. اے تے وکھری گل ہے نا او کریم آقا نوں بکریاں دا اجڑ شاہ جی ملیا نا حصے وچ تے کریم آقا بکریاں دا اجڑ لے کے جا رہا تے سامنے یہودی آ رہا تے کہنا گا محمد بن عبداللہ اج بڑا امیر ہو گئے. تیرے میرے نبی مسکرا کے فرمان لگے حالے تو محمد دی امیری ویکھی کتھے وے جا ساریاں بکریاں میں تینوں دتیاں. وہ یہودی نالے بکریاں لیندا جا رہا تے نالے کملی والے دے نا دے نعرے ماردا جا رہا نالے کلمہ پڑھدا جا رہا تے نالے لوگاں نوں دسدا جا رہا لوگو جاؤ محمد عربی دا کلمہ پڑھ لو اینا دیندا جے راج دیندا جے غریبی دا خوف ہی مٹا دیندا. بس ہونے تیری امیری آج صرف میں آیا تو انہوں چیک کرن میں اے ویکھن آیا تسی تقریر واقعی سن لیں دے ہو جیڑا تے سنن آیا ہاتھ چوکے اچھا سبحان اللہ. طارق نو صحابہ بول کے کہنے لگے سن طارق اج جڑیاں تیریاں بندیاں نے تول لے تے جڑیاں بچ جان او وی تیریاں. طارق کہنے لگا نا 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 اسا ہن کھجوراں نہیں لینیاں پہلے اے دسو او سونا ہے کون. ہن صحابہ تیرے میرے نبی دے کریم صحابہ نا ان کر کے کملی والے دا حسن سنا رہے. حسن ہوئے کملی والے دا تے سنان والے صحابہ ہون پھر اس حسن دے کیا کہنے. میرے کول تے الفاظ کوئی نہیں میرا دل کرتا ہے میں لفظ خدارے لے لما کسی عاشق رسول کو لوں. علامہ غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ آپ نے جدو اس حسن دا نقشہ دیکھا نا آپ نے اپنی قلم میں بڑا مٹھا جا رنگ پیش فرمایا. لیکن عاشق رسول دے دربار پہ جو بولو سبحان اللہ. صحابہ بول کے کہنے گے ایسے کی دسیے اون دے دند موتیاں دیاں ہیں لڑیاں
عرش تے جا بین والا تارے جن گنانا جلدی کرو یہ سبھی سونے کو لے جانا ہے انسیوں کا کرنا پڑے گے ہوتا ہی ہوتی ہے بھائی نام بننا ہے میرا ایمان کہنا ہے وہ کافرے والے بھی کہنے والے سونے نو ویکھے جیڑا سونے نو ایک گل اور ویکھن دی سنا دے میں تسی سبحان اللہ گھر جا کے بولے ہاتھ نہ چکے جے متا تو ہڈے بھی کوئی شہید ہی نہ ہو اچھا تان بالکل نہ بولے جے کہ آ ناریاں بستیاں والے نوں پتہ ہی نہیں لگ رہا سنیا دے حدود امام دے داد والی کافر سکھا بھائی جیڑا تے کھانا نا کملی والے دا دوسرے بندے نال میری گل کوئی نہیں جندہ عقیدہ تے ایمان ہے نا کہ اسی کھانے ہیں کملی والے دا وہ ہاتھ چکے تے سینے دا زور آتا ہے سبحان اللہ جیڑا سونے نو دیکھے اللہ نے فرمایا تے کملی والے پھر دنیا دیکھے گی تینوں تے نظر میں آ جانا تھا دنیا دیکھ دی مصطفیٰ نو رہی تے من بھی خدا نو رہی
یاد ہے نا او بڑی وڈیری مائی شاہ جی او جڑی اپنے مکان دے دروازے دے سامنے انج کر کے اپنے سامان دی گٹھڑی رکھ کے بیٹھی او جڑا بدو جڑا کافر گزرے مائی آواز دے کے آکھے وے پتر اما دی گٹھڑی چکاؤ او مکے دیا اجٹ قوماں بدو قوماں جنہاں نو چھوٹے بڑے دے ادب احترام حیا دا پتہ ہی کوئی نہیں پر با کملی والے تیرے آن تو صدقے جمع اور جنہاں نو ادب دا پتہ کوئی نہیں انہاں نو ادب دا چھڑیا توجہ میرے والے کریا جی ادھر سورج ڈوب چلیا ادھر جڑا کافر گزرے مائی دی گٹھڑی لت مار کے گزر جائے لت مار کے گزر جائے ادھر سورج ڈوب چلیا ادھر مائی نو ارادہ کیتا کہ ہوے نا کہ میں گھر واپس ٹر جاواں ہن جملہ سنو گے نا تڑپ جاؤ گے جڑا اس جملے تے بھی سبحان اللہ نہ بولیا ہن جے زباناں پکڑ بھی لو گے نا تو سبحان اللہ آپ ہی نکل جانی جملہ یہ ایڈا بڑا دین لگیا توجہ میرے وال کریا جے ادھر سورج ڈوب چلیا مائی نے ارادہ کیتا کہ ہوے نا گھر واپس ٹر جاواں ہن مائی نے گھر جان دا ارادہ کیتا کہ او سامنے تیرے میرے نبی نے گلی دا موڑ کٹیا کملی والے نے گلی دا موڑ کٹیا تے مائی دی نظر پہ گئی سونے تے اور کملی والے ٹردے لگے یار تے مائی ہن اکھ نہ چپکے تے جدوں آئے نا کملی والے مائی دے قریب تے مائی کملی والے دا چہرہ دیکھ کے تے اپنے لباں وچوں مائی دے آپ ہی نکل گیا وے سونیا کی نکل گیا وے سارے سینے دا زور لا کے آکھو وے آدھی یار تو حالت میرا سونا ہوئے نا اسی زمانے والے میں کہنا ساڑھے یار والا یار کوئی نہیں وہ کدھا کو سونا ہوئے گا جڑا جگ دا بھی یار ہے رب دا بھی یار مائی دے لبا وچوں نکل گیا وے سارے بولو وے سارے نہیں بولے وے سونے کہ حضور فرمایا جی اماں جی اور یار حیرت کی بات ہے نا آج تینو تیری سکی ماں بلاوے تے تو ہوں کر کے بولے تے تو کہنا میں کملی بھائی دا کلمہ پڑھیا ہے آپ ایک جیسے نبی دا تو کلمہ پڑھیا نا اور تینو تیری سکی ماں بلاوے تو ہوں کر کے بولے تے جڑے نبی دا تو کلمہ پڑھیا ہے اس نبی نو کافرہ مائک کا بلا دیا کہ حضور جی کر کے بولے ماشاءاللہ سونا جی کر کے بولے مائی کہنے کی بے سونے حضور نے فرمایا جی اماں جی تو مائی کہنے کی بے سونے آپ میری گٹھڑی تے چکا آپ میری گٹھڑی تے چکا اب میرے والے بیٹھا جائے بھئی سرائے عالمگیر والے میں اشارہ کرنے لگا بس تیرے میرے کریمہ کرے اماں دی پکڑی گٹھڑی سبحان اللہ سبحان اللہ تیرے میرے کریمہ کا مائی دی گٹھڑی اپنے سر تے رکھ کے آپ ہی اگے ٹر پے کہ مائی آواز دے کے کہنے کی بے سونے میری گٹھڑی میں چکا دے اب تھوڑی دور میرا پنڈ میں آپ ہی ٹر جاواں گی تیرے میرے نبی نے نا مڑ کے مائی والے ویکھیا کہ حضور نے فرمایا اماں جنوں میں پھڑ لواں انہوں میں راہ وچ نہیں چھڑدا توڑ چھڑ گیا اے تے نا کملی والے دی شان حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ آپ اپنی پہلیاں میں چلا رہے حل سمجھ دیو نا حل چلا رہے تقریب شاہ جی ہندوان دی برات گزری تو کہنے لگے بابا جی اے راہ پھل گئے ہیں راہ پایا جے سمجھ نہیں آئی میں سوکھا جا کر کے سمجھا دے ماں اپنے ذہن نو دوڑاؤ وہ ہندو آئے سخی سلطان بہو دے ویڑے کہ آ کے کہندے نے بابا جی راہ بھول گئے ہاں راہ تے راہ پایا جے انہاں ہندوؤں نے بھی دسیا کہ جدوں راہ بھول جاؤ تے انہاں پاکاں دے ویڑے آیا جے سخی سلطان بہو فرمان کے کتھے جانا ہے کہنے گے جی اسی احمد پور سیالاں جانا ہے سخی سلطان بہو فرمان گے پھر راہ دس دیا کہ توڑی چھاڑیا ماں ایک وانو خیال آیا کہ لگتا ہے قریب یہ آبادی ہے تو کہنے گے بابا جی پھر توڑی چھاڑیا
सखी सुल्तान बाहू फरमान के अच्छा जे तोड़ जाना तो फिर अखियां बंद करो। सारे हिंदू नाले अखियां बंद पे करन, हजरत नाले एक दूसरे नु कोनियां मार मार के पैखन। हाँ हाय और किवें दा बाबा अखियां बंद करके राह पे दसी जांदा। सारे हिंदुओं ने अखियां बंद की। सखी सुल्तान बाहू ने भी कोई अल्लाह दी दरबार लगाई, फरमाया अखियां खोलो। हिंदुओं ने अखियां खोलियां ते सामने कमली वाले दा रोजा नजर आ गया। सामने रोजा नजर आ रहा ते हिंदू कहने लगे बाबा असा इत्थे ते नहीं सी जाना। सखी सुल्तान बाहू फरमान के मैनू ते ऐसे ही अहमदपुर दा पता है। हुन तेरे मेरे करीम आका फरमान के अम्मा जी नु मैं फड़ लवा, मैं राह विच नहीं खड़दा, मैं तोड़ छड़ के आना। कमली वाले माई दे नाल टुरदे लगे जा रहे ते नाले मिठियां मिठियां गल्लां करदे जा रहे ते गल्लां गल्लां में तेरे मेरे नबी ने पूछा अम्मा मक्का क्यों छड़ चली? बस भाई मेरे नबी ने इन्हें ही पूछा कि माई के हो गई शुरू। इनके लगे थे आज मैं से माई को पूछे और आज भी किसी बड़े मां को बैठ जाओ। उस अम्मा जी को एक गल पूछी है कि अम्मा सारी जिंदगी का खुलासा पेश कर देंगी। तेरे मेरे नबी ने फरमाया कि अम्मा जी ने सो मक्का से उन छड़ी चली आई। माई के हो गई माई कहने सोनिया मक्के को जाए आका ने फरमाया अम्मा जी जिंदे तो डरदे मक्का छड़े आए असी ही होने हुण मैं वेखांगा जेड़ा सुभान अल्लाह नहीं बोलता मैं किबला शाह साहब वेखना ते जेड़ा सुभान अल्लाह ढिल्ली बोलेगा ना उनके मुकद्दर ही मारे होणगे। आ मेरे वाल वेखा जे शाह जी माई कमली वाले ने अपना नाम दसिया ना ते माई हुजूर दा वधू हाथ चेहरा वेखे जा रहे ते अख ना झपके ते कहन लगी वे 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 तू सच्ची दस तेरा नाम ही मुहम्मद है। अगला जुमला मेरे आका ने फरमाया जी अम्मा जी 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 मेरा नाम ही मुहम्मद है। हुण माई कमली वाले दा वधू हाथ चेहरा वेखदी ना ते कहन लगी वे जा वे अबू जहला ते अबू लहबा वे तुहाडा कख ना रवे वे एडे सोने नू गल्लां करदे रहे हो
ایڈے سونے نو گلا کرتے رہے ہو اور شاہ جی مائی آئی تیرے میرے نبی دے قریب تیرے میرے نبی دے قریب تے کہنے کہ میں سونے انج نہیں کر لیندا میں نے جدرو لے کے آیا میں نے ادھر نال ہی لے جا میرے آقا نے چکی مائی دی گٹھڑی کہ میرے آقا مائی دے نال ٹردے لگے جا رہے میرا ایمان کہتا مائی کہنے لگی جا رہی ہوں عربی سنتا آیا کوئی عربی سنتا میں پتہ تسی ہو گئے ہو مست شیخ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے کہ اونٹ مست ہوئے نا ایک من دی بجائے دو من بھار چک جانا ہے اچھا دل سینے میں عشق مصطفیٰ کی اتنی مرضی چھا دی گئے ان کی اونچی میں ہاتھ کر کے سبحان اللہ کوئی عربی سلطان آیا کوئی عربی سلطان آیا تے نیمیاں اچیاں دے سونا فرق مٹان آیا اگر میں اس داستان دے پڑھنا پہ گیا نا تے میں کملی والے دی آمد متعلق او کملی والے دی امی تے ابے دی شان او سیدہ آمنہ فرمان جی نے پھر خارج منی نور اگر میں اس داستان دے پڑھنے پہ تے پھر وقت درکارے آؤ جنہا میں شعر پڑھے نا کوئی عربی سلطان آیا تے نیمیاں اچیاں دے سونا فرق مٹان آیا انہوں میں آخری گل سنا میں سونا کیمیں فرق مٹان آیا بھئی آئی تے نبی دا ملا دے بولو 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 سبحان اللہ آخری بات فتح مکہ دا دہاڑا لنگر ہے اچھا ایک اندر لنگر ہے تو انہوں ہو رہے ساڑھا خیال نہ ہوئے سانوں تو آڑھا بڑا خیال ہے میں نے پتا ہے پاکستانی قوم نو بریانی بڑی پسند ہے اچھا کہنے جی لنگر ہے کہ سیانے لوگ آنے نے زندہ کھائیے زندہ کھائیے اچھا جندی امی نے دسنا کہ پترہ ساری زندگی کملی والے دے لنگر کے پاک کی طرف جوان کی ہاتھ تو کیا تو کوئی عربی سلطان آیا تے نیمیاں اچیاں دے سونا فرق مٹانا ہے فتح مکہ دا دہاڑا ادھر ہویا اذان دا وقت قریب تے تیرے میرے نبی آواز دے کے فرمایا بلال جی سونے
بلال ذرا کعبے دی چھت تے چڑھ کے اذان تے سنا. حضرت بلال نے ہاتھ جوڑے تے عرض کیتی مدینے دے تاجدارا سونے محبوبہ میں کیویں چڑھ جاواں. اور دیکھو بڑے بڑے چودھری اور جڑے میرے قدماں میں سیکھاں ٹھوک دے رہنے, میری زبان تے گرم کولے رکھ دے رہنے, مینوں گرم ریت تے لٹان دے رہنے. سونے ایک پاسے رہ گئے. اور دیکھو تہاڈا بچپن دا یار تاجدار صداقت عمر فاروق, عثمان غنی, مولا علی, طلحہ, زبیر. سونے اس سارے تھلے تے کملی والا میں تے غلام تے غلاماں دا پتر ہاں, میں کیویں چڑھ جاواں. تیرے میرے کریم نے حضرت میری آقا نے فرمایا بلال میں چودھری نہیں میں نبی ہاں, میں چودھری میں نبی ہاں, میں دنیا کو دسنا چاہنا ہاں, دنیا والے محمد آسرا دے مجھے کر دیتا. جڑا کائنات میں نیواں ہوندا جے محمد آسرا دے کے اچھا کر دینا جی. اس واسطے عاشق بول کے کہنا ہے اے کون آیا جندے آیا بہاراں مسکراتیاں. اے کون آیا جندے آیا بہاراں مسکراتیاں. اے کون آیا جندے آیا بہاراں مسکراتیاں. کھڑے نے گل تے گلزار بہاراں مسکراتیاں. اے کون آیا کسی اور ایسے کی زمانے اللہ کرتے ایسے بولتے کہ رہے اچھا جی میں ہن آخری شعر پڑھنے آؤں. میں کہہ رہا کہ دور دنیا تو اندھیرا کہ آ گیا سونا سویرا, جندے اندر چانن مدینے والے دا. او میرے نال آخری باری دو ہاتھ جو کر دے, کوئی ہاتھ چھٹے نہ رکھے, سارے ہاتھاں کو جو کرو, کوئی چھٹے نہیں رہا. اللہ نے ہاتھی ہونے والے سے چھٹے بنا کے دے اپنے ہاتھاں کو لگاؤ, چاہے کہ ماں دے چاہے کہ مسئلے سارے ہاتھاں کو میں نہ دیا آ گیا سونا سویرا, آ گیا سونا سویرا. کملی والے جے گناہگاراں دے ویڑے آ جاویں سونیا تیرا جانا کچھ نہیں, ساڈے گھر بھی سویرا ہو جانا.
سارے ہاتھوں نے چک کے آکھو آ گیا خدا سویرا۔ بس بھائی آخر تے دعا اللہ پاک ساری حاضری قبول فرمائے اور ساری رات محفل میلاد سے بیٹھ کے فائدہ اس وقت ہوئے گا جب صبح اٹھ کے سارے فائدے کی نماز اللہ پاک سارے پانچ گانا نماز ادا کریں گے توفیق عطا فرمائے۔ جتنے بھی دور نزدیک تو تشریف رکھ کے سب دا آنا جانا قبول فرمائے، ہر قدم دے بدلے نیکیاں کے خیر عطا فرمائے۔ وہاں دعویٰ ہمیں الحمد للہ بیٹھے تمام حضرات تشریف رکھیں۔